خلق اعتراض کی حدیث پر اچار آوست دے وی اللہ راوست دے دا کم علمیہ یا کم دور کی چی مونگ وقت رو دا دے دور بنیادی علمیہ دارا چی دا تشکیق زمانہ دا امت مسلمہ لا شکونا پیدا کی خلق کلب وی حدیث دا قرآن خلافی ابو ذمی او کس اور ادن آگا وی چی کم حدیث دا قرآن خلافی اگا حدیث قابل قبول نہیں دا بیچارہ پا دیم نپوئی گی چی حدیث دا قرآن خلاف چرے نہیں دا با حدیث نہیں چی دا قرآن خلافی تا دا مسلمانان و عقیدہ نا معلوم آو مسلمانان تا نا معلوم کم خلق چی اگی دا حدیث سر تعلق ساتی نا پا دی پوئی گی چی دا حدیث مضمون من جانب اللہ نازلی گی دا منزل من اللہ گرنی مسلمانان اہل سنت والجماعت دا عقیدہ دا دا دے وجن آگی دا ہوئی چی اسڑے دا حدیث دا حجیت نے انکار کی دا مسلمان نہیں دے دا وحی نے انکار کی امہات المومنین تا قرآن فرمائی اگے مخاطب کلی دی قرآن ورطا مخاطب دے مخی وی قرن فی بیوت کن ناگے پسی وی بیارستو وکرن ما یتلا فی بیوت کن ستاسو پا کورنو کی سلستیشی اگا للیخ اگا یاد ساتے اگا یاد ویخ من آیات اللہ والحکمہ حالتا سب بیانی گی دا اللہ آیاتنا و حکمت بیانی گی تا حکمت سے شدے خلق اعتراض کی حدیث پر گیچا راوست دے وی اللہ راوست دے تا قرآن ویل دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا کور کے امہات المومنین سچل گو دا اللہ آیاتنا لستل و حکمت ورطا قرآن حکم کر دے چا حکمت لو دے یولوی امام دے امام شافی رحمت اللہ تعالی دے مطلوی عربی زمان خلق سوئی دا زمان امام نہ رہے دا کافران امام دے امام شافی دا مسلمان امام نہ رہے دا تقسیم تا دا چاہ خود رہے زمان امام نہ رہے ہر آغا سڑے چاہ مسلمان دے اگا عالم دے اگا حق پرست دے اگا زمان احمدی کہ اگا امام احمد بن حنبلی کہ اگا امام ابو یوسفی کہ اگا امام محمدی کہ اگا امام ابو حنیفی کہ اگر امام شافی قبل امام دے کہ امام ثوری قبلی قبلی دا ٹول دا امت مسلمہ علماء دی جدی ایم دی دا دنم پا دے باندے اخلو دے امام شافی رحمہ اللہ چہ دا پا زمانے کی دا فتنہ دے رشی ہوا دے انکار حدیث دے کتاب العلم کے کتاب العم کے دا دے مستقل باب دے باب جماع العلم دا علم اجتماع دا علم جماع پہے کہ دا بحث کرے دے مسئلے نخ چہ حدیث سے شہر ہے دے اس لی سر بحث کری اگر بحث ما خپل معرفت علوم الحدیث کے تفصیلن لکل ہے اگر مقدمہ کشتا اگر سوال جواب انداز کرے دے وی چہ ما دا آگے کم سڑے منکر دا حدیث اگر ما تپوسو کو چہ دارا تو آیا چہ فہاز القرآن یتلا قرآن خلستے شد امہات و منین پکورنو کے فکیف تتل الحکمہ دا حکمت تلاوت سنگا کی دخ دا بلوم او دا غی جلد دا ومتم دا عبارت زدہ وم جلد ویم صفحہ 461 عارفت علم الحدیث کی دا جلد 7 پر ہے جلد 8 لکل شہر اگر ٹک کے چلا تھا رہی نسخہ اب یا صحیح کیا فکیفت اطلال الحکمہ نمارتویل چینما معنی تلاوت این ینتق بالقرآن و سننہ کما ینتق بہا سنگا چا قرآن لستیشی دارنگی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث لستیش دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا کورنو کے امہات الممنین تا حکم دارے جا سنگا قرآن لولے تو دارنگی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرامین داغا سنت و داغا حدیث لولے استاذ الدین بالا آگے مضبوطی بیمات آگے سڑیویل چا فہازہی ابینو فی ان الحکمتا غیر القرآن ہے دینا معلوم شوا چھے حکمت قرآن نہ دے حکمت جدا سیز دے اور قرآن جدا سیز دے بیاور تماویل چھے گورا تپدے پوشے چھے حکمت جدا سیز دے اور قرآن جدا سیز دے اور قرآن مجید حکم کئی منگتا چھے تاسو حکمت لولے احادیث لولے تو دا حدیث نے انکار کہے